بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وادی شریف بیان حضرت مولانا عبدالسلام کاظم صاحب ماشاءاللہ خطاب فرمان دے۔ حضرت مولانا عبدالسلام کاظم صاحب۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ حق سچ دی کرنی گالی یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، تے یاری لاڑیے دلوں حضور دے نال، تیلا کے بوٹا پیار دا وڈنا نہیں، تے جو منگنائے رب کولو منگنائے، پلا غیر دے اگے اڈنا نہیں۔ اوہ دنیا رس دیئے قادم رس جاوے، در رب کریم دا چھڑنا نہیں۔ اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے، اور اللہ پاک دی خاص رحمت ہے کہ مالک کائنات نے سانو اپنے دین دی نسبت نال جمع فرمائے۔ دعا کروں کہ مولا کریم ساڑی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا، میرے اور تسا سارے دے رہبر و رہنما سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، زی وقار دوستو، بزرگو، بھائیو، نوجوان ساتھیو، اور میری آواز نو سننے والی نہایت ہی عزت دلائق باپردہ باحیا میری روحانی اور اسلامی ماؤں اور بہنوں، بڑی ہی خوشی
اور مسرت دا اے موقع ہے کہ ساڑھے پیارے بھائی سید وحید غزنوی صاحب حفظہ اللہ تعالی انہاں دی شادی دے پر مسرت موقع تے اج دا اے پروگرام انعقاد پذیر ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی شادی دے اس پروگرام نو بابرکت بنائے اور اللہ رب العزت انہاں دی آن والی زندگی نو خوشگوار زندگی بنائے اور اللہ تبارک و تعالیٰ دنیا اور آخرت دیاں خوشیاں نصیب فرمائے۔ جڑے دوست بار تشریف فرماؤ میں تواڈی خدمت اندر بڑے ادب نال گزارش کراں گا، اللہ تساں دوستاں دا آنا قبول فرمائے۔ دور دور ہو کے بیٹھے ہو لاگے لاگے آ جاؤ، باہر بیٹھے ہو تھوڑا اندر آ جاؤ، قریب آ جاؤ، انشاءاللہ فائدہ ہوئے گا۔ اللہ تانوں خیر و برکت عطا فرمائے۔ تسی ماشاءاللہ چل کے مسجد چھڑے سونے مرکز آئے ہو، بڑی دلی خوشی ہوئی اس مرکز نو ویکھ کے۔ میری دعا ہے کہ اس مرکز دے بانیان سید عبدالقیوم شاہ صاحب اور اس دے منتظمین جتنے بھی معاونین نے، میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ سب دیاں زندگیاں دراز فرمائے اور اللہ پاک اس مرکز نو اس پورے علاقے واسطے رشد و ہدایت دا ذریعہ بنائے۔ میرے عزیزوں، میرے بھائیوں اور بزرگوں، میں انشاءاللہ العزیز زیادہ تفصیل نال گفتگو نہیں کراں گا۔ حضرت قاری صبغت اللہ حسن صاحب حفظہ اللہ تعالی جو کہ ماشاءاللہ تشریف لیا چکے نے، انہوں دا خطاب انشاءاللہ تفصیلی خطاب ہوئے گا اور تسی سماعت فرماؤ گے۔ اس تو پہلے میں چند گزارشات تساں احباب دے پیش خدمت کراں گا۔ حضرات، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر اللہ تعالیٰ نے بے شمار اوصاف رکھے، آپ دے اندر اللہ نے بڑیاں خوبیاں رکھیاں، یعنی اگر میں انج کہاں تے بات سمجھن اندر آسان ہو جائے گی کہ اللہ نے پوری کائنات دیاں خوبیاں دا مجموعہ اگر کسی ذات نو بنایا ہے تے آمینہ دے لال نو بنایا، یعنی سادہ لفظاں دے اندر انج سمجھو او وصف نہیں ہو سکتا، او خوبی نہیں ہو سکتی جڑی آمینہ دے لال اندر موجود نہ ہوئی۔ جس اعتبار نال بھی تسی دیکھو گے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو انو با کمال نظر آنگے، بے مثال نظر آنگے۔ حضرات، آپ دیاں جمی خوبیاں دے وچوں اور آپ دے جملہ اوصاف دے وچوں صرف ایک وصف دا ذکر میں تواڈے سامنے کرنا ہے، او کیڑا ہے کہ آپ دے اندر ایک نمایاں وصف ہے کہ آپ دے دل اندر اپنی امت دا درد بڑا ہے، آپ دے دل اندر اپنی امت دا احساس بڑا ہے، اور اس دی خاطر آپ کئی ایک انداز اختیار کریا کرتے، سونیاں سونیاں گلاں دس کے، نصیحتاں فرما کے۔ مثلا فرمایا راتی سون لگیا بستر چاڑ لیا کرو کتے تانوں موزی جانور ڈس نہ لوے۔ کدی فرمایا بچیاں نو بازار وچ مغرب تو بعد نہ جان دیا کرو کتے انہاں نو شیاطین اور جنات تنگ نہ کرن۔ یہ درد دا ایک انداز، یہ احساس دا ایک انداز۔ تو ایک آپ دا وصف بھی ہے، ایک انداز آپ دا یہ بھی ہے کہ آپ نہ اپنی امت دے لوگاں نو دعاواں بڑیاں دیندے سن، اور آپ کی دعا دے کیا کہنے، خود اللہ کہہ رہے ہیں میرا پیغمبر تو اپنی امت دے لوگاں نو دعا دیا کر، میں تیریاں دعاواں وچ بڑا اثر رکھیا، میں تیریاں دعاواں دے اندر بڑی برکت رکھی۔ آؤ ذرا میں تواڈے سامنے ذکر ہی کرنا ہے کہ وہ عظیم لوگ کیڑے نے جنہاں نو دنیا دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں ملیاں، انہاں دی شان دے کیا کہنے، اللہ نے انہاں دے اقبال کنا بلند کیتا، اللہ نے انہاں نو کنی عظمت عطا فرمائی ہے، جڑے لوگ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دے حقدار بن گئے۔ ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے قرآن و سنت کی روشنی اندر جو میں تواڈے سامنے بیان کراں
تسی احباب سماعت فرماؤ اللہ سانو سارے نو ادھے اتے عمل دی توفیق عطا فرمائے میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد نبی پاک دا نام آئی محبت نال درود پاک پڑھنے میں آپ دا نام دوبارہ بھولاں گا پورے خلوص نال تے جذبے نال نبی پاک تے درود پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ خالق کائنات دا قرآن اللہ فرما دینے میرا پیغمبر تو اپنی امت دے لوگانو دعاواں دیا کر سونے سونے جملیاں نال نوازیا کر کیونکہ میں تیریاں دعاواں نو بڑی برکت والا بنایا ہے میں تیریاں دعاواں دے اندر بڑا اثر رکھیا ہے میں تیریاں دعاواں نو بڑا بابرکت بنایا ہے اللہ اکبر اور آمینہ دے لال نے پھر اپنی امت دے لوگاں نو بڑیاں دعاواں دیتیاں رب کعبہ دی قسمیں جنوں نبی پاک نے دعاواں دیتیاں اللہ تعالیٰ نے انہوں عزت عطا فرما دیتی اللہ نے ادا اقبال بلند کر دیتا اللہ نے ادیاں شانہ اندر اضافہ کر دیتا میں چند ایک مثالاں تساں احباب کی خدمت اندر رکھنا چاہاں گا توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن تے کو ہور مقام نازل فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ فرما دینے کائنات دے لوگو میں ایسا پیغمبر تواڈے اندر مبعوث فرمایا ہے میں ایسا رہنما توانو دے چھڑے ہے میں ایسا رہبر توانو دے چھڑے آئے عزیز علیہ ما عنتم تواڈا مشقت اندر مبتلا ہونا اس نبی تے بڑا گراں گزر دائے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اس پیغمبر نو میں بڑا حریص بنایا ہے اے چک دے رہن والیو بنگا بلوچاں دے باسیو اے ہرس تے میرے دل اندر بھی موجود ہے ہرس تواڈے دل اندر بھی موجود ہے لیکن ساڈے دلاں دے اندر ہرس دنیا دا ساڈے دلاں دے اندر ہرس پیسے دا ساڈے دلاں اندر ہرس گڈیاں دا ساڈے دلاں دے اندر ہرس بڑیاں بڑیاں کوٹھیاں دا ساڈے دلاں دے اندر ہرس جائیداداں دا آمینہ دے لال دے دل اندر کیسا ہرس اللہ نے رکھیا ہے آؤ ذرا میں بخاری پڑھنا چاہنا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ ذرا میں تواڈا ایمان تازہ کراں تسی محبت نال سن دے جاؤ ذرا گلا خراب ہے لیکن تسی پورا ساتھ دینا ہے محبت نال بیٹھنا ذرا بڑی پر مسرت اے محفل ہے بڑی بابرکت رونق والی محفل ہے اور موقع بھی بڑا پیارا شادی دا تے میں تواڈا ذرا جڑا ہے نا انشاءاللہ العزیز نبی پاک دے بارے چند جملے کہہ کے ایمان تازہ کرنا چاہنا محبت نال سننا ذرا کس قدر ہے بنایا حسین مصطفیٰ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے
کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اللہ اکبر جملہ بڑا پیارا توجہ نال سننا ذرا غور کرنا او جس دی زلفاں نو واللیل آکھیں خدا والقمر ہے پیشانی تے مکھ وضحا والقمر ہے پیشانی تے مکھ وضحا نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور جملہ بڑا پیارا اس دے دربار عالی دی کیا بات ہے اس دے دربار عالی دی کیا بات ہے جتے تل دی نہ اوقات تے ذات ہے جتے تل دی نہ اوقات تے ذات ہے بھاویں حبشام تو وکدا غلامہ ونجے بھاویں حبشام تو وکدا غلامہ ونجے سونا کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے اللہ اکبر اللہ حضرات توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ فرما دینے وَصَلِّ عَلَيْهِمْ اِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ اے میرا پیغمبر دعاواں دیا کر میں تیریاں دعاواں نو بڑا با اثر بنایا ہے توجہ کرنا ذرا مسلم پاک اندر حدیث آندی ہے میرے اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کی ایک صحابیہ سیدہ ام خالد رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے فرما دیا نے ایک دن میں اپنے ابو جام دے نال اپنی بچپن دی زندگی دے اندر نبی پاک کی خدمت دے اندر آئی تے میں آ کے نا نبی پاک دی مہر نبوت نال کھیلنا شروع کر دیتا ہے میں زرد رنگ دی قمیض پہنی ہوئی ہے آپ دا اخلاق بھی چیک کرنا اور آپ دی دعا دا اثر بھی دیکھنا درا سیدہ فرما دیا نے میں نبی پاک دی مہر نبوت دے نال آ کے کھیلنا شروع کر دیتا ہے ادھروں میرے ابو جان دیا نظراں پیاں میرے والد کہن لگے بیٹا پیچھے ہٹ جا تینوں پتہ نہیں اے آمینہ دلال نے پوری کائنات دے سردار نے انہاں دا ادب کرنا بڑا ضروری ہے انہاں دا احترام کرنا بڑا ضروری ہے تے میں قربان جاواں اپنے نبی دے اخلاق تو آقا چھوٹے چھوٹے بچیاں نال پیار کریا کر دے آقا چھوٹے چھوٹے بچیاں دے نال محبتاں کریا کر دے آپ فرماندے ہیں دعا چھوڑ دے کوئی بات نہیں اینو میرے نال کھیل لین دے اور آقا سیدہ فرماندیاں نے نبی پاک نے مینوں دعا دیتی دعا دے اندر فرمایا اے ام خالد اللہ تینوں لمبی عمر عطا فرمائے میرے نبی نے دعاواں دتیاں نے اے دیکھیا جے میرے نبی دی دعا دا کنا اثر ہویا ہے حدیث اندر آندا ہے اللہ اکبر آپ کی دعا تو بات نہ عبداللہ بن مبارک بیان کر دینے جنہ لوگانوں اللہ نے سب تو زیادہ لمبیاں عمرہ عطا کی دیا ہونا لوگاں دے اندر سیدہ ام خالد دا شمار کیتا جاندہ سی کیوں اس واسطے کیونکہ ام خالد نو دعاواں نبی پاک نے دیتیاں سن صلی اللہ علیہ وسلم اے جے میرے نبی دی دعا دا اثر اے جے میرے نبی دی دعا دی برکت وصلی علیہ
علیہم ان صلاتک سکن لہم، اے میرا پیغمبر دعاواں دیا کر، میں تیریاں دعاواں نو بڑا بابرکت بنایا ہے۔ اللہ اکبر اللہ، دعاواں دینیاں چاہیدیاں نے، دعاواں لینیاں چاہیدیاں نے، بد دعاواں تو بچنا چاہیے، بد دعاواں دین تو بچنا چاہیے، بد دعاواں لین تو بچنا چاہیے۔ دعاواں دینا اے میرے نبی دی سنت ہے۔ قرآن فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا کائنات دے لوگو، میں اپنے نبی نو تواڈے واسطے آئیڈیل بنا چھڑیا ہے، میں اپنے محبوب نو تواڈے واسطے نمونہ بنا چھڑیا ہے، تے میرے نبی دی ایک سنت بھی ہے، آپ لوگاں نو دعاواں دیا کر دے سن۔ ہجے گل سمجھ نہیں آئی، توجہ کرنا ذرا، میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے ذرا مل کے درود پڑھو، ہاں صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے۔ تھوڑی دیر واسطے جاگ کے بیٹھو، محبت کا اظہار کرو، خشکی دا مظاہرہ نہ کرو۔ اللہ تانوں خیر و برکت عطا فرمائے، اللہ تہاڈیاں زندگیاں اندر برکت فرمائے۔ اے غور کرنا، ذرا توجہ کرنا، میری اور تہاڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک دے صحابی سیدنا جناب انس رضی اللہ تعالی عنہ، نام تے سنیا ہوئے گا، حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے نبی دے او صحابی نے جنہ میرے نبی دیاں 10 سال خدمتاں کیتیاں نے، اور میرے نبی دا اخلاق انہاں آلائے، میرے محبوب دا کردار انہاں عمدہ۔ حضرت جناب انس فرماندے نے 10 سالاں دے طویل عرصے دے اندر ایک مرتبہ بھی نبی پاک نے مینوں اے نہیں آکھیا اے انس اے کام کیوں کیتا اے کام کیوں نہیں کیتا، اخلاق ہووے تے انج دا، کردار ہووے تے انج دا۔ اج ملازم تے اسی بھی رکھ لینے ہاں، اج نوکر تے اسی بھی رکھ لینے ہاں، پر ساڈا رویہ انہاں نال کیویں دا ہوندا ہے؟ اللہ اکبر، تے جدا کلمہ پڑھنے ہاں، او جدے نقشے قدم تے چلن دا دعویٰ کرنے ہاں، انہاں دا اخلاق کتنا عمدہ اخلاق ہے، انہاں دا کردار کڈا سونا کردار ہے۔ اللہ اکبر اللہ، شاعر نے بڑی سونی گل کیتی ہے، وہ صفت انج انس بیان کیتی ہے، سیوا سونے آقا دی میں 10 سال کیتی ہے۔ اللہ اکبر اللہ، وہ صفت انج انس بیان کیتی ہے، سیوا سونے آقا دی میں 10 سال کیتی ہے۔ اللہ اکبر اللہ، بندے دا بڑا پتہ لگ جاندا ہے، بندہ 4 دن کسے دے نال رہ لوے نا، بندے دے اخلاق دا پتہ چل جاندا ہے، بندے دے کردار دا پتہ چل جاندا ہے۔ اللہ اکبر اللہ، وہ کڈا سونا اخلاق میرے نبی دا ہے، بندے نے 10 سالاں دا عرصہ گزاریا ہے تے تبصرہ کڈا سونا کیتا ہے، وہ صفت انج انس بیان کیتی ہے، سیوا سونے آقا دی میں 10 سال کیتی ہے۔ جنہ نو قاری صاحب دی شادی دی خوشی اچھی کو سبحان اللہ۔ اللہ اکبر، وہ صفت انج انس بیان کیتی ہے، سیوا سونے آقا دی میں 10 سال کیتی ہے، پر سونے نے بھی شفقت کمال کیتی ہے، کدے مینوں جھڑکیا دبایا ہی نہیں۔ اللہ اکبر، وہ سونے جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، اور اللہ والوں ایسا اخلاق پایا ہے، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق اور امین سونے لقب پایا ہے۔
صادق اور امین سونے لقب پایا ہے انہاں نوں وی آقا سیدھے نال لایا ہے انہاں نوں وی آقا سینے نال لایا ہے کہ جنہ کدی ہس کے بلایا ہی نہیں وہ سونے جے آ جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں اور حسین بڑے بڑے تے جمیل آئے نے لے کے اللہ بلوں سچا دین آئے نے لے کے اللہ والوں سچا دین آئے نے ود ایک دوجے تو ذہین آئے نے پر آپ جیسا کسے مائی جایا ہی نہیں اللہ اکبر اللہ حضرت انس فرماتے ہیں 10 سالہ دے اندر میرے نبی نے میرے تے بڑی شفقت کی تھی گل میں سنان لگا نبی پاک دی دعا دی برکت آپ دی دعا دا کنا ثمر ملے ہے حضرت انس دی والدہ انج کر کے حضرت انس نو اٹھا کے نبی پاک دی خدمت اندر لے کے آئیاں آ کے فرمان لگیاں اے اللہ دے نبی جی اے میرا بیٹا اے دے واسطے دعائی کر دیو نا میرے نبی نے دعاواں کی دیاں فرمایا اللہم اکثر مالہ و ولدہ اے اللہ میں تیرا پیغمبر تیرے تو دعاواں کرنا اللہ انس دی اولاد اندر برکت پیدا کر دے اللہ دے مال اندر برکت پیدا کر دے اللہ دی عمر اندر اضافہ کر دے اللہ اکبر اللہ وہ سونیا تیرے نبی دی دعا اندر اللہ نے کنی برکت رکھی ہے میں تینوں حیران کر دے ماں اللہ دے نبی نے دعاواں کیتیاں آقا دی دعا دی انی برکت ہوئی حضرت انس رضی اللہ تعالی عنہ دے مال اندر اللہ نے انی برکت فرمائی ہے حضرت انس فرما دے نے لوگاں دے باغ سال وچ ایک باری پھل دیا کر دے سن میں انس دا باغ جڑائے وہ سال اندر 2 مرتبہ پھل دیا کردا سی اے میرے نبی دیاں دعاواں دی برکت ہے اے میرے نبی دیاں دعاواں دا اثر ہے میرے نبی نے اولاد دے بارے دعاواں کیتیاں حضرت انس رضی اللہ تعالی انہاں دی زندگی دے اندر اللہ نے 100 تو زیادہ انہاں دی نسل اندر اضافہ کر دیتا بیٹے تے پوتے اللہ نے عطا کر دیتے میرے نبی نے انہاں دی عمر دے بارے دعاواں کیتیاں اللہ تعالیٰ نے حضرت انس نو 120 سال دی لمبی عمر عطا فرمائی ہے اے تے میرے نبی دیاں دعاواں دی برکت اے تے میرے نبی دیاں دعاواں دا اثر وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ اے میرا پیغمبر دعاواں دیا کر میں تیریاں دعاواں دے اندر بڑی برکت رکھی ہے میں تیریاں دعاواں دے اندر بڑا اثر رکھیا ہے اللہ اکبر کیڑی کیڑی گل دا ذکر کراں رب کعبہ دی قسم جنوں جنوں میرے نبی نے دعاواں دتیاں او دا شان بڑا ود گیا ہے او دی عظمت اندر بڑا اضافہ ہو گیا ہے آؤ میں تانوں ایک ہور بندے دی گل سناواں اے کون ہے اے میرے نبی دا صحابی ہے اے دا نام ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اے میرے نبی دیاں بڑیاں خدمتاں کریا کر دے اے میرے نبی نال بڑیاں وفاواں کریا کر دے میرے محبوب نال بڑا پیار کریا کر دے حضرت انس نا ایک دن پانی دا برتن بھر کے آپ نماز واسطے اٹھے نے حضرت جناب عبداللہ بن عباس نے پانی دا برتن بھرے آئے میرے نبی دے سامنے لیا کے رکھ دیتا ہے اللہ اکبر اللہ آپ نیاں جو دروں نظرہ پہیاں آپ فرما دینے من وضع ہادا اے پانی والا برتن کنے رکھیا ہے حضرت جناب عبداللہ فرمان لگے اللہ دے نبی جی یہ پانی میں توڑے واسطے لے کے آیا ماں ایتھے میرے نبی دی محبت جوش اندر آئیے کہ آپ نے دعاواں دنال نوازیا فرمایا اللہم فقہہ فی الدین اے عبداللہ تو خدمت کرنا ہے تو محبت دا جذبہ رکھنے جا اللہ دا پیغمبر تینوں دعاواں دے جا رہے ہیں اللہ تینوں دین دی فکر عطا فرمائے اللہ تینوں دین دی سمجھ عطا فرمائے پھر ایک وقت ایسا آیا حضرت عبداللہ بن عباس لوکی مفسر قرآن کیا کر دے
دے سن ہبرو ہادیہل امہ دا قیامت دیاں کنداں تک لقب مل گیا حضرت جناب عبداللہ بن عباس نو رضی اللہ تعالی عنہما اے جے میرے نبی دیاں دعاواں دی برکت اے جے میرے نبی دیاں دعاواں دا اثر فرمایا وصلی علیہم ان صلاتک سکن لہم اے میرا پیغمبر دعاواں دیا کر میں تیریاں دعاواں نو بڑا با اثر بنایا ہے میں تیریاں دعاواں نو بڑا ہی با برکت بنایا ہے اللہ اکبر اللہ ہجے گل سمجھ نہیں آئی آؤ میں تو نے قبیلے دی گل سناواں بنو ثقیف دا قبیلہ ہے اے میرے نبی دا بڑا بڑا دشمن قبیلہ ہے میرے آقا نو انہاں بڑیاں تکلیفاں پہنچائیاں میرے محبوب نو انہاں بڑے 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 دکھ دیتے نے تے ایک دن نبی پاک پریشان ہو کے آقا نے دعاواں فرمائیاں فرمایا اللہ سونیاں بنو ثقیف دا قبیلہ جڑا ہے انہاں نو ہدایت عطا فرما دے اے میرے مولا انہاں نو دین دی سمجھ عطا فرما دے میرے نبی نے دعا فرمائی ہے اللہ نے کڈا وڈا کرم فرمایا ہے اللہ نے کنی رحمت فرمائی ہے بنو ثقیف دا سارا قبیلہ ہجے چند مہینے نہیں گزرے سارے دا سارا قبیلہ مسلمان بن گیا ہے اے میرے نبی دیاں دعاواں دی برکت ہے جنوں جنوں بھی محبوب دی دعا ملی ہے رب کعبہ دی قسم اتر گیا اس واسطے کوشش کریا کر محبوب دیاں دعاواں لیا کر آج ساڑھے کل ایسے کئی مواقع موجود نے آپ تے کئی ایسے فرامین موجود نے جنہاں دے اندر نبی پاک نے لوگاں واسطے دعاواں کی تھی میں تے دو تینہ دا ذکر کراں گا انشاءاللہ اسی آئی نبی پاک دیاں دعاواں لے سکنے ہیں تے سانو دعاواں لینیاں چاہی دیاں نے کیونکہ رب کعبہ دی قسمیں جنہوں نبی پاک دی دعا مل جائے وہ دی کدی کنڈ لگ ہی نہیں سکتی وہ کدی مار نہیں کھا سکتی اس واسطے دعاواں لین دی کوشش کریا کر ادھر توجہ کرنا غور کر دے جانا میرے اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے کنہ کنہ لوگاں واسطے دعاواں کی دیاں اللہ تبارک و تعالی ہنج کر کے میدان بدر سجیا ہویا ہے اللہ دے پیغمبر دعاواں کر رہے نے رات دا وقت دینا ہجے مارکا شروع ہون والا ہے اللہ دے نبی دعاواں کر رہے نے انیاں گڑ گڑا کے دعاواں کی دیاں اس قدر اللہ تعالی دے سامنے آہوداری کی تھی کہ آپ دی چادر مبارک کندیاں تو نیچے گر گئی حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی تشریف لے کر کے آئے فرمان لگے اے اللہ دے پیغمبر تسی انیاں رو کر کے دعاواں کر رہے ہو میں ابو بکر نو یقین ہو گیا ہے کہ اللہ تواڈیاں دعاواں نو رائے گاہ نہیں کرے گا اللہ تواڈیاں دعاواں رد نہیں کرنگے جنیاں تسی گڑ گڑا کے دعاواں پہ کر دیو جنیاں تسی رو رو کر کے دعاواں پہ کر دیو اللہ اکبر اللہ میرے محبوب نے دعاواں کی دیاں اور پھر جدو مارکا شروع ہویا ہے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں دا ایسا اثر ہویا 70 کافر مارے گئے 70 قیدی بن گئے اور او میرے پیغمبر دے صحابہ جڑے کنگال صحابہ سن کمزور صحابہ سن سواریاں کوئی نہیں سن تن تے پہنن واسطے کپڑے کوئی نہیں سن کھان واسطے کھانا کوئی نہیں سی کمزور تے لاچار قسم دے لوگ اللہ تعالیٰ نے انہوں مالا مال کر چھڑیا کیوں میرے نبی دیاں دعاواں دی وجہ کر کے میرے محبوب علیہ السلام دی زبان چو نکلن والے الفاظ دی وجہ کر کے فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ اے میرا پیغمبر دعاواں دیا کر میں تیریاں دعاواں دے اندر بڑی برکت رکھی ہے میں تیریاں دعاواں دے اندر بڑا اثر رکھی ہے اللہ اکبر اللہ ہجے بھی گل سمجھ نہیں آئی کہ آؤ میں تانوں ایک اور گل سناواں حضرت سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن بڑے پریشان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے تے آپ نے دیکھا ابو ہریرہ دیاں اکھاں چوں آنسو آئے آقا فرماتے نے ما یبکی کا یا ابا ہریرہ ابو ہریرہ کیڑی شے نے تینوں روا دیتا ہے تے حضرت ابو ہریرہ فرماتے نے اللہ دے نبی دکھ بڑا وڈا ہے پریشانی بڑی وڈی ہے میری والدہ کلمہ نہیں پڑھتی مسلمان نہیں ہے تے میں ڈردا پیاں کتے اس عالم چ میری والدہ نو موت آ گئی تے میری امی دا کی بنے گا تے اج میری والدہ نے تواڈے بارے کچھ نازیباں جملے کہنے میرے تو برداشت نہیں ہوئے میں رو رہے ہیں اس واسطے اللہ دے نبی جی تسی دعا ہی کر دیو تواڈی دعا اللہ نے بڑا اثر رکھیا ہے تسی دعا ہی فرما دیو
تے اللہ دے محبوب پیغمبر نے دعا فرمائی. حضرت ابو ہریرہ گھر دی طرف دوڑے، فرماندے نے میں اصل اندر ویکھنا یہ چاہندا سا کہ میں گھر پہلے پہنچنا کہ نبی پاک دی دعا دا اثر پہلے. گھر پہنچے تے پانی دے ٹپکن دی آواز آ رہی ہے. سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تشریف فرما ہوئے تو آواز آئی کہ ابو ہریرہ اپنی جگہ تے ٹھہر جا. سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے. فرماندے نے تھوڑی دیر تو بعد میری والدہ تشریف لے آئیاں. ادھروں دروازہ کھولیا، ادھروں محبوب دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. وصلی علیہم ان صلاتک سکن لہم. اللہ کہتے ہیں میرا پیغمبر دعا دیا کر، میں تیری دعا دے اندر تیرے امتیاں واسطے بڑی برکت رکھی ہے، میں تیری دعا دے اندر بڑا اثر رکھیا ہے. میرے عزیزو، میرے بھائیو، میرے بزرگو، اج ساڈے کول کئی ایسے مواقع موجود ہوندے نے اسی نبی پاک دیاں دعاواں لے سکنے ہاں، پر اسی انہاں باتاں تے غور نہیں کردے. آؤ میں تواڈے سامنے ایک دو اعمال دا ذکر کرنا چاہنا. دعا ہے کہ اللہ تعالیٰ سانو انہاں باتاں تے عمل پیرا ہو کے نبی پاک دیاں دعاواں دا حقدار بنائے. اے غور کرنا، ذرا توجہ کرنا. میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعاواں فرمائیاں کنہ لوگاں واسطے. آپ نے ایک اس بندے واسطے دعا فرمائی جڑا لین دین دے معاملے دے اندر نرمی کردا ہے. آقا فرماندے نے اللہ تعالیٰ اس بندے تے رحم فرمائے جڑا لین دین دے معاملے دے اندر کسے بندے تو قرض لینا ہے، اینو اللہ واسطے مہلت دئی جاندا ہے، مہلت دئی جاندا ہے. اور یاد رکھ لو جدوں کسے بندے نو تسی مہلت دیو گے، اللہ واسطے کسے نو مہلت دیو گے، او دے کول پیسے کوئی نہیں، مجبور بندہ ہے، لاچار بندہ ہے، تے تسی مہلت تے ہی جاؤ گے. اس مہلت دے بدلے اندر اللہ تانوں اونے پیسیاں دا، اونی رقم دے بدلے دے اندر صدقے دا ثواب عطا کرن گے. تے مہلت دین والے بندے تے اللہ انہاں راضی ہوندے نے. او دے واسطے نبی پاک نے دعاواں فرمائیاں نے. تے جڑا بندہ نبی پاک دی دعا دا حقدار بن گیا، او دی عظمت دے کیا کہنے، او دی شان دے کیا کہنے. اللہ اکبر. و سرخ روح ہو گیا، وہ دی زندگی بار رونق بن گئی ہے، وہ دی آخرت بن گئی ہے. جنہوں نبی پاک دیاں دعاواں مل گئیاں، اللہ اکبر. اس واسطے سختی نہیں کرنی چاہیے بلکہ نرمی دا مظاہرہ کرنا چاہیے، اپنے دلاں نوں نرم کرنا چاہیے، محبت دا جذبہ پیدا کرنا چاہیے. اور بابے بلے شاہ نے بڑی سونی گل کہی ہے، حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو، کھا کھا کے مال یتیماں دا پج پج مسیتی جاندے ہو، پھٹ دلاں دے سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو، نفس تے چھری پھیر دے نہیں، دمبے کیتی جاندے ہو، فرد پلائی بیٹھے ہو، نفلہ نیتی جاندے ہو. کچھ سانو بھی دسو لالا جی اے کی کیتی جاندے ہو؟ بھائی جان نماز پڑھ دیو بہت اچھی بات ہے، قرآن دی تلاوت کر دیو تو آڑے دے اللہ دا بڑا کرم ہے، ذکر اذکار کر دیو تو آڑے دے اللہ دی بڑی رحمت ہے. پر بابا جی اپنا دل بھی تھوڑا جا نرم کر لو، کوئی محبت دا جذبہ پیدا کرو اپنے دل اندر. لوگاں تو درگزر کرنے والے بن جاؤ، معاف کرنے والے بن جاؤ، صلہ رحمی کرنے والے بن جاؤ. جے کوئی ماڑا بندہ تواڈے ہتھی چڑھ گیا تینوں اللہ واسطے معاف کر دیو، ایدے نال تھوڑا جا رحم دلی دا مظاہرہ کر دیو، نرم دلی دا مظاہرہ کر دیو. تواڈے اس عمل تے اللہ بڑا راضی ہوئے گا. توجہ فرمانا، ذرا غور کر دے جانا. اور پتہ ہے نا بخاری پاک اندر واقعہ موجود ہے، وہ بدکارا عورت جنہیں کتے دے بچے نو پانی پلایا سی، اللہ نے اس دے اس عمل دی وجہ کر کے انہوں جنت عطا فرما دیتی، وہ دے سارے گناہاں نو معاف کر دیتا. اگر ساڈے دل وچ اللہ دے بندیاں دے بارے نرمی دا پہلو زندہ ہو جائے، محبت پیدا ہو جائے تے اللہ ساڈے تے کنا راضی ہو. پر سانو یہ بات سمجھ نہیں آندی. آئیے ذرا توجہ کرنا. سب تو پہلا نبی پاک کی دعا دا حقدار کون ہے؟ جڑا نرمی کردا ہے لوگاں نال، لین دین دے معاملے چ نرمی کردا ہے. دعا کرو اللہ سانو اس بات تے عمل کر کے نبی پاک کی دعا دا حقدار بنائے. دوسرا بندہ میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی، فرمایا اللہ تعالی رحمت کرے اس بندے تے من صلی اربان قبل العصر، جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے۔ اللہ اکبر اللہ، اج بھی اسی اس بات تے عمل کر کے نبی پاک دی دعا دے حقدار بن سکنے ہاں۔ اج اسی اگر پر ساڈی بدقسمتی اسی نبی پاک دیاں دعاواں کتوں لینیاں نے، اسی تے نمازاں نہیں پڑھدے، فرض نمازاں دے تارک بن گئے ہاں۔ میں دعوت تے فکر دینی چاہنا وا، اج دے پروگرام دے توسط دے نال بھائی جان اپنے آپ کو نمازی بناؤ اور 5 وقت دا پکا نمازی بناؤ۔ اللہ اکبر۔ اور اگر تسی نماز پڑھدے ہو اللہ تانوں استقامت نصیب فرمائے، نبی پاک دی دعا لین دی خاطر عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھیا کرو، اللہ تعالیٰ اس بندے نال بڑا راضی ہوندے نے۔ نبی پاک نے دے واسطے دعاواں فرمائیاں نے، جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھدے نے، دعا ہے کہ اللہ تعالیٰ سانو اس بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اسی اس بات تے عمل کر کے نبی پاک کی دعا دے حقدار بن جائیے۔ اللہ اکبر اللہ۔ تیسرا بندہ جڑا نبی پاک کی دعا دا حقدار ہے او کیڑا بندہ ہے؟ میرے آقا فرماتے نے نور اللہ امرأ نظر اللہ، جڑا بندہ اللہ اکبر اے کام کرے اللہ پاک انہوں ترو تازہ رکھے، اللہ دی دنیا با رونق بنائے، اللہ دی آخرت با رونق بنائے، اللہ دی زندگی پر سکون بنائے، کیڑا کام میں؟ فرمایا جڑا بندہ میری حدیث نو سندا ہے پھر انہوں یاد کر دے، پھر اگے لوگاں تک پہنچان دے۔ اے کنے پیغامات میں تواڈے سامنے رکھے نے، اس جذبے دے نال بیٹھو کہ کوئی نہ کوئی گل اسی پلے بن کے لے جانی ہے۔ جویں میں تواڈے سامنے ذکر کیتا ہے، کوئی ایک فرمان میرے نبی دا یاد کر کے لے جاؤ، جا کے اپنے گھر سنا کے تسی اس حدیث دے مصداق بن سکتے ہو، نبی پاک دی دعا دے حقدار بن سکتے ہو۔ جمعہ پڑھنا دے ہو نا، کوئی دل دے اندر ارادہ لے کے آیا کرو، کوئی سونی نیت لے کے آیا کرو۔ میرے شیخ محترم قاری صبغت اللہ حسن صاحب حفظہ اللہ، انہاں دا خطاب ہونا ہے، یقیناً وہ بہت ساریاں نبی پاک دیاں حدیثاں پڑھن گے تواڈے سامنے، کوئی ایک یاد کر کے لے جاؤ، اپنے گھراں دے اندر جا کے سنا دیو، بس اس ارادے دے نال کہ میں نبی پاک دی دعا دا حقدار بننا ہے۔ یقین جانو ساڈے واسطے بڑی کامیابی دی دلیل ہے۔ پروگراماں دے اندر آیا کرو، کوئی اچھی نیت لے کے آیا کرو، کوئی سونا ارادہ لے کے آیا کرو۔ اللہ اکبر اللہ۔ میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم امام تازہ کردہ جاواں، محبت کی گل کردہ جاواں۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ نبی کا لب پر، نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ نبی کی دعاؤں کی ہی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں، نبی کی دعاؤں کی ہی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں۔ جو حق میں امت، جو حق میں امت نبی کے لب پر، جو حق میں امت نبی کے لب پر سوال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ عمر کی جرت پہ جاؤں قربان
کہ آج کافر ہیں ان سے لرزاں عمر کی جرت پہ جاؤں قربان کہ آج کافر ہیں ان سے لرزاں جو حق میں عمر کی جرت پہ جاؤں قربان کہ آج کافر ہیں ان سے لرزاں کہ آج کافر ہیں ان سے لرزاں عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر غیب پہ مثال آیا کمال آیا جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا غرور حوروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ تل خدا نے جو کالے رنگ کا غلام سونا جو کالے رنگ کا غلام سونا بلال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر غیب پہ مثال آیا کمال آیا قال اللہ تعالی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا کائنات کے لوگوں میں اپنے نبی نو تواڈے واسطے آئیڈیل بنایا ہے میں اپنے محبوب نو تواڈے واسطے نمونہ بنایا ہے اللہ اکبر میرے نبی دی مبارک سنت ہے آپ لوگاں نو دعاواں دیا کردے سن تے اس واسطے سانوں بھی چاہیے زبان تے جڑا جملہ آئے سونا جملہ آئے اللہ اکبر با کمال جملہ زبان تے آنا چاہیے اللہ اکبر اور سونیا پوری کوشش کریا کر کہ جڑیاں دعاواں اللہ دے پاک پیغمبر نے کیتیاں نے اپنی امت دے لوگاں واسطے کچھ اعمال دسے نے انہاں اعمال کرن والیاں دے بارے دعاواں کیتیاں نے اللہ تعالیٰ سانوں انہاں دعاواں دا حقدار بنائے اور ایک ہور بڑا سونا عمل ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا بندہ اس بات تے عمل کرے کہ اللہ تبارک و تعالی بندے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دا حقدار بنا دے او کیڑا عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے رات دا ٹائم ہے بندہ آرام کر رہا ہے تے رات دے وقت اگر کوئی شخص اٹھ کے اپنے اہل خانہ نو جگاندا ہے اس واسطے کہ اٹھو اللہ تعالیٰ نو یاد کرو اللہ دا ذکر کرو قرآن پاک کی تلاوت کرو قیام کرو اگر کوئی بندہ اپنے گھر والے نو جگائے اور اگر وہ نہ اٹھے تو او دے اوپر پانی چھڑکے فرمایا جڑا بندہ اس اخلاص دے جذبے نال اے عمل کردا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دے واسطے دعا کیتی ہے کہ اللہ اس بندے تے رحمت کا نزول فرمائے حضرات آؤ اپنے گھراں دے اندر اسلامی ماحول بنائیے ساڈے گھراں دے اندر جادو ٹونے جنات اور طرح طرح دیاں پریشانیاں اسی یہ پریشانیاں لے کے نام نہاد عاملاں دے کل جانے ہاں جڑے ساڈے مال تے بھی دشمن نے ساڈی عزت اور غیرت تے بھی دشمن نے مگر اسی قرآن تے عمل کرنے واسطے تیار نہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت کو سامنے رکھ کے آپ تے فرامین تے عمل کرنے واسطے تیار نہیں آؤ لوگو محبت دے جذبے نال میں پیغام دینا چاہنا وا اپنے گھراں دے اندر نماز دا معمول بناؤ قرآن پاک دی تلاوت دا معمول بناؤ صبح شام دے اذکار دا معمول بناؤ اپنے گھراں دے اندر اللہ دا ذکر کریا کرو کیونکہ جتھے رب دا قرآن پڑھیا جاندا ہے جتھے اللہ دا ذکر کیتا جاندا ہے جتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں دسیاں ہویاں مسنون دعاواں پڑھیاں جاندیاں نے جتھے سورہ البقرہ پڑھی جاندی ہے جتھے سورہ فاتحہ دا ورد کیتا جاندا ہے جتھے معوذتین پڑھے جاندے نے رب کعبہ دی قسم ہے نہ اوتھے جادو رہ سکتا ہے نہ ٹونا رہ سکتا ہے نہ اوتھے کوئی دکھ رہ سکتا ہے نہ پریشانی رہ سکتی ہے بلکہ ایسے گھر اندر ایسے آنگن اندر ایسے کمرے اندر اللہ دی رحمت دا نزول ہویا کرتا ہے
اس بات سے اچھا جذبہ پیدا کرو اپنے دل اندر اور کوشش کرو کہ اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دے حقدار بننے. دعاواں دے حقدار کیویں بنو گے؟ اپنے گھر اندر نماز دا معمول بنو. جس گھر اندر بے نمازی رہندے نے، جڑے افراد نماز نہیں پڑھتے، اوتھے اللہ دی رحمت کا نزول نہیں ہو سکتا. بلکہ کئی ایک مقامات تے اللہ دے پیارے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑے سخت جملے اور بڑیاں وعیداں بیان فرمائیاں نے، اور کئی جگہ تے بددعاواں فرمائیاں نے ایسے گھراں واسطے جڑے گھراں دے لوگ نماز نہیں پڑھتے. دعا دے حقدار بنن دی کوشش کرو، آپ دیاں بد دعاواں نہ لو. یاد رکھو جڑا آپ دی بد دعا دا مستحق ٹھہر گیا وہ بندہ کدی کائنات اندر کامیاب نہیں ہو سکتا. آئیے جڑا پیغام میں دینا چاہنا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ جماعت دا عظیم سرمایہ، جماعت دا عظیم سرمایہ خطیب پاکستان مقرر ذیشان فضیلت الشیخ حضرت مولانا قاری صبغت اللہ احسن صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے نے. تو میں یہ مناسب سمجھاں گا کہ میں اپنی گفتگو میں اتنے وائنڈ اپ کر دیاں اور حضرت شیخ صاحب گفتگو فرمان. اللہ رب العزت ساڑا ساریاں دا آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اج دا اے پروگرام اور ہور بہت سارے دینی پروگرام ساڑے محترم عبداللہ کلیم صاحب بہت ہی پرانے اللہ رب العزت دی دین دی خدمت دے اندر ماشاءاللہ انہیں اپنی زندگی گزاری اور بہت سارے علماء نال محبت کر کے کلیم اسلامک سینٹر نہ یوٹیوب تے چینل بنایا، اتھے علماء کرام دے بیانات تو انہوں مل جان گے. تو انہاں دے کولو تسی آج دا پروگرام بھی لے سکتے ہو اور ہور بھی بہت سارے علماء کرام دے پروگرام تو انہوں انہاں دے کولو مل جان گے. میری دعا ہے میں گناہگار نے جو باتاں تساں دے سامنے بیان کیتیاں نے اللہ مینوں اور تساں سارے نوں انہاں دے اوتے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.